اللہ کلا سکن زندی جو اندر او کلے سوچیا ظاہر درجات کوئی نہیں اللہ کلا سکن زندی جو اندر کلے سوچیا ظاہر درجات کوئی نہیں اپنے نور تو ہو گیا پاش کے او دو دن کوئی نہیں نالے رات کوئی نہیں او دو دن کوئی نہیں نالے رات کوئی نہیں توجہ تے اپنے نور دا رکھیا نام احمد اپنے نور دا رکھیا نام احمد احمد چمکے آ رہی ظلمات کوئی نہیں میں نے صدیقہ محمد دا منگ کھانا میری اور سردار اوقات کوئی نہیں کائنات بنی اسی اس تو صدقے ہویا او ساڈی رہبر آل محمد دی کون آدھائے پھٹکے ہویا او کون آدھائے پھٹکے ہویا او ساڈے مکھ تے خاک ہے طیبہ دی او اسی حاکم چمکے ہویا ہوئی اسی یار دی ونڈ وچ آ گئے اسی ازل تو بخشے ہویا اسی ازل تو بخشے ہویا اسی ازل تو بخشے ہویا ہاتھ آم دے ہاتھ وچ کیوں دے نئے ہاتھ دے کئے خاص دے ہاتھ وچ ہاتھ یار سویر بھی نہیں دیں دی کئے شام اداس دے ہاتھ وچ او کئے شام اداس دے ہاتھ وچ توجہ تے کر کے تشنا حاکم اصغر نو کچھ نہ پیاس دے ہاتھ وچے او بازو کٹے نال بھی انج لگ دے ہے علم عباس دے ہاتھ وچے او بازو کٹے نال بھی انج لگ دے ہے علم عباس دے ہاتھ وچے وہ ہے علم عباس دے ہاتھ وچے اور میرے محترم عتیق صاحب کہہ رہے ہیں کہ شعر آپ کی نظر کر رہے ہیں بہت سے اللہ پاک تانوں سلامت رکھے جی اکھاں کھول کے ویکھتا صحیح جھلیا اے جہان شبیر دے نالے او ساری دنیا قرآن دے نال ہوندی تے قرآن شبیر دے نالے او ساری دنیا قرآن دے نال ہوندی تے قرآن شبیر دے نالے تے حاکم دے
حاکم دے دل دے جو بھی نے ارمان شبیر دے نالے او کائنات دا ہر ایک غیرت مند انسان شبیر دے نالے او کائنات دا ہر ایک غیرت مند انسان شبیر دے نالے. آخری ربائی اس کے بعد کلام دے رسول چاند شہر میں پڑھنے نے. جناب زینب سلام اللہ علیہ کا پیغام کربلا کے میدان سے اپنے نانا جان کی طرف روضہ رسول کی طرف منہ کر کے ایک پیغام تو دے رہی ہیں پاک بی بی. آپ کی نظر میں پیغام کر رہا ہوں کہ یا زینب کہ یا زینب کہ یا زینب پاک رسول تائیں تیرا گھٹن شان نہیں دیتا ہو پاوے بازو کلیم عباس دیتے وہ تیرے علم نو ڈھین نہیں دیتا وہ تیرے علم نو ڈھین نہیں دیتا. توجہ تے اسا شام دی بابا اسا شام دی گلیاں وچ بابا تیرا بھولن قرآن نہیں دیتا او بھاوے لٹی گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا او بھاوے لٹی گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا او تیرا کچھ بھی جان نہیں دیتا.